یا رسول اللہ لانا روشن کرنے تے کیا کھڑے گنہگارا دا سہارا یا نبی گنہگارا دا سہارا یا نبی گنہگارا دا سہارا یا نبی اوسا کو آسر گر سنے مدنی دے سانے حالت کرم ہزار دیسے کہ صدیق مارے عثمان و علی او سانے ہابی چارے یار دیسے او سکار دی گرمی بچ معاشر دے انہوں جلوہ کر سرکار دیسے جنہ داتا بش پردے ہیں اندے لب حل سے میرے پار دیسے گنہگارا دا سہارا یا نبی گنہگارا دا سہارا یا نبی او بیچاری آدھا چارا یا نبی گنہگارا دا سہارا یا نبی جیندہ سہارا یا نبی او سونا لجپال نبی ہاتھ چاہ کے میں رکھو سبحان اللہ گنہگارا دا سہارا یا نبی آکے ساتھ دیا حلیمہ سرور انبیاء پاج تیرے نہیں گزارا یا نبی پاج تیرے نہیں گزارا یا نبی گنہگارا دا سہارا یا نبی آج سونے دی محفل وچ آون والے ہو یا رسول اللہ دا نعرہ لاون والے ہو میں تھوڑے سامنے فکرہ پیا بننا خوش دی کیا کہ سبحان اللہ خوش